بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ لقد سمع اللہ قول الذین، البتہ تحقیق سن لیا اللہ نے انہاں لوکاں دیاں گلاں نو، قالو جنہاں نے کہا ان اللہ فقیر ونحن اغنیاء، بے شک اللہ فقیر اسی غنیاں، سنکتب ما قالو، البتہ اسی لکھ بھی لیا جو انہوں نے کہہ دیتا ہے، اور او لوگ نے وَقَتْلَهُمُ الْأَنبِيَاءَ بِغَيْرِ حق، جڑے انبیاء نو قتل کر دے سن حق۔ وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ، قیامت دے دن اسی انہاں نو کہانگے چکھو ساڈا دردناک عذاب۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی، اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے
گزشتہ جمعہ میرے بیٹے عتیق نے پڑھایا سی سیدہ طاہرہ مطہرہ راکعہ ساجدہ فقیہہ محدثہ حافظہ قاریہ میرے پیغمبر دی محبوبہ آقا دے باغ دی اندلیبہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے مقدس مطہر مضمون تے اور آج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ اماں جی عائشہ صدیقہ دے باپ مسلمانہ دے پہلے خلیفہ میرے نبی دے ہم راز آقا دے ہم سفر پیغمبر دے رفیق غار اور رفیق مزار بھی اور انبیاء تو بعد جس شخصیت نو مقام ملے ہے آقا فرماندے نے قام مقام الانبیاء میرا صدیق انبیاء دی جگہ تے کھڑا ہے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ صدیق میں تیری عظمت تے تیری شان تو تیرے مقام تو تیرے ایمان تو تیرے ایقان تو تیری استقامت تو میں تیری خطابت امامت اور ذہانت تو جگ وار دیا تے حق پھر بھی ادا نہیں ہوندا نبیاں تو بعد 1,44,000 صحابہ دے وچوں میرے بھائی بدر والے سب تو افضل نے اونا تو بعد حدیبیہ والے اس تو افضل نے پھر احد والے دا مقام ہے پھر عشرہ مبشرہ افضل نے عشرہ مبشرہ دے وچوں 4 خلفاء افضل نے اور 4 خلفاء دے وچوں سیدنا صدیق اکبر افضل نے رضی اللہ تعالی عنہ لاہوریو میں یہ بھی گل دسنا چاہنا کہ آقا اپنے گھر دی 4 دیواری چو باہر ہون صدیق نال نہ ہوئے کوئی ایسی جگہ ملتی نہیں جدوں بھی میرے آقا اپنے گھر دی 4 دیواری چو باہر ہوئے نے صدیق نال رہے جس طرح بندے دا سایہ بندے دے نال رہندا ہے نا اس طرح میرے ابو بکر نبی دے نال رہے اور سب تو پہلے بغیر کسی حجت تو بغیر کسی دلیل تو ابو بکر نے سب تو پہلے کلمہ پڑھے اور آقا علیہ السلام نے ایک دفعہ ہی کیا ہے ابو بکر میں اللہ دا نبی ہاں منو اللہ نے اپنا نبی بنا کے بھیجے ہے میں اللہ دا رسول ہاں میرے تے اللہ نے نبوت کو ختم کر دیتا ہے تے ابو بکر نے اگو ہیلو جتنی کی تھی سوچ کے دساں گا تصدیق کر لا فرمایا جے تسی اللہ دے رسول ہو تھانو اللہ نے رسول بنایا ہے سونیا دیری کوئی نہیں کلمہ پڑھاؤ اپنا مرید بنا لو اگو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے بھی میرے صدیق دی تبلیغ تے کلمہ پڑھے ہن ذرا غور کر دے جاؤ ابو قحافہ اجے مسلمان نہیں ہوئے
انہاں دی ماں ام خیر مسلمان نہیں ہوئی، سب تو پہلے اپنے گھرانے دے وچوں کلمہ پڑھیا تے صدیق نے پڑھیا رضی اللہ تعالی عنہ۔ تے صدیق او شخصیت ہے جن نے گمراہی دے دور چ بھی اللہ دی ذات نہ شرک نہیں کیتا، گمراہی دے دور چ بھی شراب نہیں پیتی، گمراہی دے دور چ جوا نہیں کھیلیا، گمراہی دے دور چ بدکاری نہیں کیتی۔ اللہ نے ہر قسم کے گناہ کو ابو بکر نو پاک رکھے تے ابو بکر آندے ہی انہوں نے جڑا نیکیاں دا باپ ہوئے، دنیا دی کوئی نیکی ایسی نہیں جڑی صدیق چ موجود نہ ہوئے، کوئی دنیا دی ایسی نیکی نہیں۔ تے صدیق ایویں صدیق نہیں بندا، اللہ اللہ جیڑی میں قرآن دی آیت پڑھی ہے نا، میں آگے چل کے بیان کرنا، پہلو ادا شان نزول سن لو۔ یہ پارا چوتھا ہے، پارے دا رکوع 10ویں تے سورت آل عمران ادا رکوع جیڑا ہے 19ویں۔ اللہ اللہ حق اللہ یہودیاں دا ادارہ ہے تے ایک یہودی تبلیغ کر رہے ہیں تو وہ اپنے یہودیاں نو اپنی تقریر چے گل کہہ رہے ہیں، مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنی ہے، معاذ اللہ علیہ۔ تفسیر مواہب الرحمان، تفسیر عزیزی، تفسیر کبیر امام رازی دی، روح المانی علوسی دی، معارف القرآن مفتی شفیع دی، حافظ ابن کثیر دی تفسیر ابن کثیر، تمام تفاسیر دے اندر لکھے ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایسرا نہ اگوں دی ننگ دینے پے یہودیاں دے معبد خانے دے اگوں دی، انہاں دے کان چوس یہودی عالم دین دی آواز پہ گئی جدو کہہ رہا سی مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ایمانی غیرت نے جوش ماریا تے یہودی بھی نہ ویکھے انہیں کٹھے ہوئے نے، جلدی نہ اندر گئے تو جڑا یہودیاں دا عالم سی دے منہ تے تھپڑ مار دیتا۔ یہودی کٹھے ہو کے آمینہ دے لال کو آگئے، کہنے لگے جی تھوڑے ابو بکر نے تھپڑ مارے ہیں ساڑھے عالم دین نو، اسی دے آئے ہیں بدلہ لین، سانو بدلہ لے کے دیو، یہ بڑی وڈی زیادتی ہے۔ آقا نے ابو بکر نو بلایا، حضرت ابو بکر صدیق کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ آئے، فرمایا صدیق کی گل کیوں تھپڑ مارے آئی؟ ابو بکر آندے نے سونیا اینا دا جڑا عالم سی وہ واز کر رہا سی تے انہیں وچ درمیان چے گل آکھی مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنیاں، مسلمانہ دا رب منگ دے تے اسی دینے معاذ اللہ۔ سونیا میں اتھوں گزرنا سا پیا تے منو غصہ آ گیا تے میں اگے جا کے دے منہ تے تھپڑ مارے، انکار نہیں کردا۔ تے یہودی سارے کٹھے ہوئے نے، یہودی آندے نے اساں ایک گل آکھی نہیں، اساں ایک گل آکھی نہیں، صاف ہی مکر گئے۔ اگر اساں کہیے ابو بکر اپنا گواہ پیش کرے، اساں ایک گل کہیے ابو بکر گواہ پیش کرے، اسی مقدمہ چھڑ دیاں گے۔ ابو بکر آندے نے سونیا اوتھے گواہ ہے ہی کوئی نہیں سی، کلا صدیق سی تے جگاں دے پیر نو علم غیب ہوندا
تے ایک گل فرماندے مینوں تے پہلو ہی پتہ ہے ابو بکر تو سچ کہہ رہے ہیں، پر آقا فرماندے نے ابو بکر یا گواہ پیش کر یا تھپڑ کھان واسطے تیار ہو جا، یا گواہ پیش کر یا تھپڑ کھان واسطے تیار ہو جا۔ اجے گل میرے محبوب نے کیتی ہے، عرشاں دے رب نو عرش تے جلال آ گیا، ہائے ہائے ہائے، عرشاں دے رب نو عرش تے جلال آ گیا۔ جبریل جی جی رب جلیل جا کے میرے محبوب نو کہہ دے صدیق دی گواہی زمین تے کوئی نہیں دیندا، عرش تو رب دے رہا ہے، ہائے ہائے۔ اگر صدیق دی گواہی نہ دیاں قیامت تک میرے صدیق دی صداقت چ فرق آ جائے گا۔ تے صدیق آندے ہی انہوں نے جڑا زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہوئے، انہوں صدیق کیا جاندہ ہے۔ اگر صدیق دی گواہی نہ دیتی تے قیامت تک لوگ کہن گے ابو بکر نے جھوٹ بولے ہے، تے میں صدیق دی صداقت والی چادر تے داغ نہیں لگن دینا۔ جبریل جیڑی گل ابو بکر نے زمین تے کیتی ہے اوہی قرآن لے کے ٹر جا۔ آواز آؤندی ہے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ اے میرے محبوب جی لام تاکید دے عربی گرامر دی رونا تے قد تحقیق دے، اوتھے اللہ لقد لے آؤندے نے لام تے قد آؤندا ہے، جتھے گل بڑی اہم ہوئے بڑی قیمتی ہوئے۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، کیتی اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ، کیتی اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ کیتی اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، ایتھے اللہ فرماندے نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء، بے شک البتہ تحقیق اللہ نے سن لیا ہے انہاں یہودیاں دے اس قول نو گل نو جدوں کہہ رہے سن بے شک اللہ فقیر ہے تے اسی غنیاں۔ اللہ بولو اللہ فقیر ہے تے اسی غنیاں۔ اللہ نے سنیا ہی نہیں محبوبہ، سنکتب ما قالو، جو انہاں نے کیا وہ اسی لکھ بھی لیا۔ ویکھ لے صدیق میں تیری عظمت تو قربان جاواں، صدیق کی صداقت دی گواہی عرشاں تو رب دے رہا ہے، تے رب نے قیامت دیاں دیواراں تک اپنے محبوب تے قرآن نازل کر کے صدیق دی صداقت تے پکی مور لا۔ میں کیا صدیق دے کرانے والے ہو، تھوڑیاں عظمتاں ہی انیاں نے، تیری بیٹی صدیقہ تے الزام لگے تے قرآن عرشاں تو نازل ہوئے۔ جے صدیق تیری صداقت تے تباہ تے رب عرش تو گواہی دے۔
اللہ اللہ حق اللہ تے نال ہی اللہ آندے نے سونیا اے تے او لوگ نے جنہاں نے انبیاء نو بھی بغیر حق تو ہی قتل کر دے رہے اے یہودیاں نو تسی کی سمجھتے ہو فرمایا قیامت دا دن ہوئے گا وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ مولانا داؤد راس دی کتاب بخاری دی شرح او دے حاشیے دے اندر انہیں ایک حدیث آندی آندے نے ابو بکر دے باپ ابو قحافہ ادوں جے مسلمان نہیں سن ہوئے تے ابو بکر نو چھڈ کے گئے معبد خانے سے لے پتر ایتھے آ بت پئے نے تو انہاں دی پوجا کر تے میں ذرا ڈنگراں واسطے چارہ چورا لے آواں تے ابو بکر دے سامنے ہن سارے بت پئے نے تے ابو بکر بتاں نو مخاطب ہو کے آندے نے او تواڈے اگے میرے ابے نے آ ویکھو اینے حلوا جات رکھے نے تے تسی کھاندے کیوں نہیں تے او اگوں بول دے ہی نہیں اگے دوجا سوال میرے کپڑے پھٹے نے تسی منو کپڑے دے دیو او پھر بھی نہیں بول دے منو بھوک لگی ہے منو روٹی کھوا دیو او پھر بھی نہیں بول دے ابو بکر آندے نے عجیب تسی مشکل کشا دے حاجت رواؤ میرے صدیق نے او کم کیتا ہے جیڑا ابراہیم نے کیتا سی کسے دی تون لا دیتی ہے کسے دی لات لا دیتی ہے کسے دا بازو لا دیتا ہے باپ باروں ہوندا ہے تے ویندا بتاں دیاں تونا لتاں لتھیاں نے آندا اوے ابو بکر کی کیتا ہی ابا جی انہاں کو میں کپڑے منگے انہاں کپڑے نہیں دتے انہاں کو روٹی منگی انہاں نہیں دتی ابو جی منو غصہ آ گیا ہے میں انہاں نو ماریا ہے ہن انہاں نو کہو منو مارن باپ ابو بکر نو غصہ آیا ابو قحافہ نو ابو بکر نو پھڑیا تے غصے نہ گھر لے گئے اپنی بیوی ام خیر نو آندے نے سن تیرے پتر نے کی نیر ماریا اے کی کیتا ہے انہیں بتاں دیاں لتاں تے باواں توڑ دتیاں نے تے ام خیر کی آندیاں نے اللہ اللہ سٹ بڑی ماری آندے نے ابو قحافہ جڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں ساڈیاں کی جوڑنیاں نے جڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں ساڈیاں کی جوڑنیاں نے ہن ہی سمجھ جاؤ تے فرمایا ابو قحافہ اگلی گل سن لے جڑی حدیث دے اندر موجود ہے گل میں کولو کرن دا عادی نہیں ام خیر آندیاں نے ابو قحافہ دھیان نہ سن اس ابو بکر نو کچھ نہ آکھیا جے اے دے تے سختی نہ کریا جے اجے صدیق پیدا نہیں ہویا عرشاں تو آواز آئی ام خیر میں تینوں اج ایک ایسا پتر لگا دین جدا عرشاں تے نام میں صدیق رکھ دیتا ہے تے فرشاں تے نام عتیق رکھ دیتا ہے اے ابو بکر نو زمین والے صدیق نہیں آندے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی حدیث ہے قول ہے کہ ابو بکر او شخصیت ہے جنہوں عرش معلا تے فرشتے دی صدیق آندے تے نبی علیہ السلام نے فرمایا سی ابو بکر انت عتیق تو عتیق ہے عتیق کنو آندے نے جڑا جہنم دی آگ کو آزاد ہوئے انہوں عتیق کیا جاندہ ہے تو صدیق ہے جڑا کردار گفتار دا سچا ہوئے صدیق ہوندہ ہے سبحان تے ابو بکر انہوں آندے نے جدے کائنات دی ہر خوبی موجود ہوئے ہونے دے تے بھی ایک دلیل لے لو ابو بکر تے بھی صحیح مسلم مسجد نبوی اینڈ تک فل لے صحابہ دا جمگٹ ہے آقا منبر دے تشریف لے آئے فرمایا من منکم الیوم صائمن کون ہے بھی جنہیں آج روزہ رکھے ہے
مجمع عام مسجد نبوی صحابہ نہ فولے کون ہے جنہیں آج روزہ رکھیا فقام ابو بکرن کل ہی ابو بکر کھڑے ہو سونیا روزہ میں رکھیا من کان منکم الیوم جنازتن کون جنہیں اج کسے مومن دا جنازہ پڑھیا ابو بکر کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں پڑھیا من منکم الیوم فمن آد منکم الیوم مریضن کون جنہیں کسے بیمار دی تیمارداری کیتی ہے ابو بکر آندے نے سونیا میں کیتی ہے کلے ابو بکر چوتھی گل من منکم الیوم اطعام مسکینن کون ہے جنہیں آج کسے مسکین نو کھانا کھلایا ابو بکر کلے ہی کھڑے ہو کے آندے نے سونیا میں کھلایا آقا فرماندے نے صدیق 4 کم تو کر کے آیا جنت دا ٹکٹ محمد کو لو لے جا تے کنی دفعہ ابو بکر نو نبی نے زبان نبوت جو صدیق آکھیا اور جنتی آکھیا پتا جے 22 مرتبہ زبان نبوت نے صدیق نو جنتی آکھیا اور 17 نمازاں آقا دی زندگی دی اندر نبی دے مصلی تے پڑھان والا میرا صدیق ہے معاذ اللہ علیاذ باللہ میں گستاخی نہیں کرنا چاہتا آج حضرت علی نو خلیفہ بلا فصل کیا جاندہ ہے کیا جاندہ ہے کہ نہیں بولیے کیا جاندہ ہے نا پھر بلا فصل بلکہ اذان دا ایک حصہ ہے اشہدو ان علی ولی اللہ و خلیفتہ بلا فصل تیری کتاب اسرار امامت دے اندر کشف الغمہ دے اندر نہج البلاغہ دے اندر مروج الزہب دے اندر تاریخ یعقوبی دے اندر تیرے ذاکرہ نے لکھیا ہے سب تو پہلے مسجد حرم دے اندر آکے ابو بکر دے حق تے جنہیں بیعت کی دی میرا علی ہے اپنیاں کتاباں پڑھ میں تیریاں کتاباں دی گل نہیں کردا اگر حوالہ نہ بکھاواں منبر پہ چلنا چھڑ دیاں گا خطابت چھڑ دیاں گا مسلک اہل حدیث چھڑ دیاں گا ابو بکر نو حضرت علی نے خلیفہ بے فصل مننے ہیں بلا فصل خلیفہ مننے ہیں تو آج کہے خلیفہ بلا فصل علی ہے تے علی بیعت کر دے ابو بکر دے ہاتھ تے نمازاں 2.5 سال تک پڑھدا ابو بکر دے پیچھے اگر علی نے خلیفہ بلا فصل منے ہیں پھر علی نے 2.5 سال تک نمازاں کیوں پڑھیاں اگر علی نے ابو بکر نو خلیفہ بلا فصل نہیں منیا پھر فاطمہ دا جنازہ ابو بکر نے کیوں پڑھایا میں توہین نہیں کرتا میں تے شان علی دے جمعہ بھی پڑھایا تھانوں سارے نو پتہ ہے علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما علی دی جتی میرے سر دی پاک ہے ہائے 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 علی صفدر ہے حیدر ہے فاطمہ الزہرا دا شوہر ہے میں ایک چیلنج لگا کرن جاؤ دنیا دے سارے ذاکراں نو چیلنج ہے نبی دی زندگی دی اندر علی نے نبی دے مصلی تے ایک نماز پڑھائی ہے کوئی ذاکر پیش کرے میں اپنے باپ دا نہیں اس ذاکر نو دے برابر تے تول کے نوٹ نہ دیا ایک نماز پڑھا صرف ایک نماز نبی دے مصلی تے نبی دی زندگی علی نے ایک پڑھائی ہوئے ثابت تسی کر دیا ایک نماز 2-4 دی گل نہیں کچی روٹی پکی روٹی دے کے نہیں پڑھے تحقیق دا دور ہے تحقیق نہ گل کرو ایک نماز دکھا دو آقا جو مدینے تو باہر گئے ادو بھی نبی دے مصلی دا امام عبداللہ بن ام مکتوم بنے حضرت علی نہیں بنے
غزوہ تبوک تے علی مدینے چ رہ گئے، فرمایا علی تسی مدینے چ رہو۔ ادو بھی امام عبداللہ بن ام مکتوم نو آقا بنا کے گئے، علی نو نہیں، علی نو نہیں۔ پھر مدینے دے بچے عورتاں نے تانے دیتے، علی پیچھے چلے گئے۔ ایک علیحدہ ٹاپک ہے کہ آقا نے فرمایا علی تم میرے واسطے اس طرح جویں موسیٰ واسطے ہارون سی، لیکن ادھر ابو بکر و شخصیت جنہوں نبی نے 22 مرتبہ جنتی آکھیا ہے، کنی مرتبہ اٹھا، کنی مرتبہ؟ تیری کتاب کشف الغمام فی معرفت الائمہ مروج الذہب چ مسعودی لکھدا ہے، ملا باقر مجلسی لکھدا ہے کہ ابو بکر نے 2.5 سال تک حضرت علی نے ابو بکر دے پیچھے نمازاں پڑھیاں۔ تیرے مصنف نے لکھا، تیرے نے، میں اپنی کتاب دی گل نہیں کردا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدوں بھی بیمار ہوندے نے فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس، صحیح بخاری۔ میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، آندیاں نے سونیا محبوبہ عمر نو کہہ دیو او دا دل سخت تھوڑے مسلے تے کھلوئے گا، میرے باپ صدیق دا دل نرم ہے او دے کو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا۔ فرمایا عائشہ گل تیری ٹھیک ہے پر مرو ابا بکرن فلیصلی بالناس، فرمایا نہیں میرے ابو بکر نو کہہ دیو۔ اماں جی فرماندیاں نے سونیا عمر نو کہہ دیو۔ تیسری دفعہ پھر آقا فرماندے نے عائشہ نہیں مرو ابا بکرن فلیصلی بالناس، میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے۔ اماں جی عائشہ آندیاں نے عمر نو کہہ دیو۔ فرمایا عائشہ میں نہیں کہہ رہا، اور استا رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ تجھا وارا ہی نہیں تھا، میں نہیں کہہ رہا، عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے۔ میرے ابو بکر نو کبو نماز پڑھائے، ابو بکر ظالمہ نبی تے آخری نماز پڑھا کے ابو بکر نو اپنے پیچھے کھڑیاں کر کے دس گیا میرے تو بعد میرے مسلے دا وارث میرا صدیق ہے۔ آقا نے آخری نماز ظہر دی پڑھائی، اٹھاؤ بخاری، آخری نماز ابو بکر نماز پڑھا رہے نے، پچھو آقا آئے، حضرت علی حضرت فضل بن عباس تے کندھیاں تے نبی پاک نے اسرا ہاتھ رکھے، پیر زمین تے کسیٹ رہے، ابو بکر پیچھے ہو گئے، نماز پڑھاندے ابو بکر پیچھے ہو گئے، اگے آقا نے بہ کے نماز صدیق نو پڑھائی، صدیق نے صحابہ نو پڑھائی۔ دسیا میرے تو بعد میرے مسلے دا وارث صدیق ہے، لوگوں میرا مقتدی صدیق ہے، تسی سارے میرے صدیق کے مقتدی ہو۔ جاؤ جنوں آج تو 1400 سال پہلے نبی نے اپنے مسلے تے کھلار کے خلیفہ بلا فصل دا اعلان کر دیتا ہے، تو کون ہے علی نو اگے کرنے والا؟ تو کس طرح دی خلافت نو ختم کرنا ہے؟ فیصلہ تے 1400 سال پہلے ہو گیا، تو آج فیصلے کر رہے ہیں۔ اللہ اللہ اٹھائیے سنن ابن ماجہ کتاب السنہ حدیث نمبر 4607 اور 61 حسن درجے دی روایت۔ علامہ البانی نے اس حدیث نو حسن کیا۔ کوئی ہے تو آئے، حوالے دا میں ذمہ دار ہوں۔ تھانوں پتہ ہے اس منبر تے میں کدی کچی بلی گل نہیں کی۔ جگاں دے پیر بیمار ہو گئے، بلال نے اذان کہی ہے، اذان تو بعد نماز دا ٹائم ہویا،
تے جیڑی باری مسجد نبوی چ کھل دی ہے او دے نہ منہ لگا کے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیمار نے تے آقا علیہ السلام نو بلال آندے نے الصلاۃ الصلاۃ سونیا نماز دا ٹائم ہو گیا ہے فرمایا بلال میرے کو آیا نہیں جانا کسے صحابی نو کہو نماز پڑھا دے بلال آئے مسجد نبوی چ نظر ماری صدیق نظر نہیں آئے حضرت عمر بیٹھے نے فرمایا عمر جی نماز تو ہی پڑھاؤ عمر مصلی تے کھڑے ہوئے تکبیر ہوئی ہے عمر دا طبی طور تے آواز اچھا سی حضرت عمر نے کہا اللہ اکبر نال حجرے چ آواز جاندی ہے تے میرے آقا چار پئی تو گسے نہ اٹھ دے نے تے آن کے اس باری دے نال منہ لاندے نے جیڑی مسجد نبوی چ کھل دی ہے تے فرماندے نے لا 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 نہیں نہیں این صدیق این صدیق این صدیق میرا صدیق کتھے میرا صدیق کتھے نماز ہو رہی ہے نماز مکمل ہوئی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اپنی چار پئی تے بیٹھ جاندے نے ادھروں ابو بکر بھی آ گئے صحابہ نے ابو بکر نو سارا واقعہ سنایا ہے ابو بکر سدھے جاندے نے حجرہ عائشہ آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سونیا میں کسے کام گیا سا مینوں لیٹ ہو گئی نماز پڑھی ہے کہ نہیں فرمایا سونیا نماز نہیں پڑھی فرمایا میرے ابو بکر صحابہ نو کٹھا کر لے نماز دوبارہ پڑھا دے سونیا نماز تے ہو چکی ہے فرمایا مینوں بھی پتہ ہے صدیق نماز عمر نے پڑھا لئی ہے پر ایسا جے ہووے تے ہوئی نہیں سکدا ابو بکر اگے کوئی کھلوئی نہیں سکدا ابو بکر نماز دوبارہ پڑھاؤ سونیا عمر نے پڑھا دیتی ہے فرمایا نہیں نہیں مینوں بھی پتہ ہے ابو بکر دوبارہ پڑھا تیری فرضی ہو جائے گی اے نادی نفلی ہو جائے گی کیوں میں قیامت تک دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی کا وارث میرا صدیق ہے کوئی دوسرا میرے بھائی قرآن دا مطالعہ کر پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قرآن میرے ہاتھ چے فرمایا من النبیین والصدیقین کہہ دیو والشہداء والصالحین اے قرآن چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اسلام چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا ایمان چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا سفر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حضر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا بدر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حنین چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا احد چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا آقا دی زندگی چ نبی دے مصلی تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا منبر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اوے قبر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا
دوجا نمبر صدیق دا حوض کوثر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں صدیق دا کڈھا نبی تو بعد اگر نمبر ملیا تو کینو بولو تفسیر صافی اٹھاؤ شیعہ دی بہت برسا تفسیر قمی اٹھا تیرے مصنف نے لکھیا ہے تیرے مصنف نے تیرے ذاکر نے لکھیا ہے ارشتو معراج تو واپس آ رہے نے آگے چھٹے آسمان تے آئے نا جبریل رات دے تھوڑے جے حصے چ بڑی لمبی سیر کرا کے لے چلیں بار اس سیر دی تصدیق کون کرے گا تے جبریل نے 6ویں آسمان تے کیا تیری تفسیر کمی چ لکھیا میں اپنی گل نہیں کردا تیرا شیعہ مصنف لکھدا 6ویں آسمان تے کیا جبریل نے سونیا اور کوئی تصدیق کرے نہ کرے تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ پھر جدو آقا معراج تو واپس آئے دسیا ابو جال سب تو پہلے ابو بکر کو گیا ابو بکر ایک بندہ کہے کہ میں حرم تو اقصا تک اقصا تو 7 آسمانہ دی پھر جنت جہنم بھی ویکھ کے آیا تے تھوڑے جے حصے واپس آ گیا کیا عقل مندی ہے ابو بکر آندے نے کیا کہ نہیں اے تیرا یار محمد آندا ہے فرمایا ابو جالا وہ کہندا ہے تے وہ سچ ہی کہندا ہے وہ کہندا ہے وہ سچ ہی کہندا ہے ایویں نہیں کیا میں سوچ کے دساں گا یا پوچھ کے تصدیق کر کے دساں گا یہ آکھیا ہی نہیں قام مقام الانبیاء کیوں کیا نبی کہ میرے تو بعد صدیق انبیاء دی جگہ تے کیونکہ ہر نبی جڑا دنیا تو گیا ہے انہیں بات چاہن والے دی خوشخبری دیتی پہلیاں دی تصدیق کی تھی آمینہ دے لال نے پہلیاں دی تصدیق کی تھی تے بعد نبی ہونا کو نہیں جنہیں نبی دی تصدیق کرنی ہے نبوت دا دروازہ بند کر اللہ میرے معراج کی تصدیق کون کرے گا میرے معجزات دی تصدیق کون کرے گا فرمایا محبوبہ پریشان نہ ہو تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ مشرکین مکہ نو پھر بھی یقین نہ آئے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا ہے میں مسجد اقصا ویکھی ہوندی باریاں بوئے 10 کنے نے او دے روشن دان کنے نے ہائے آقا پریشان ہوئے فرمایا جبریل جلدی جا پوری مسجد اقصا چوک کے میرے نبی دے سامنے کر دے میرے محبوب نو کہا دیکھتا جائے دستا جائے صدیق تو بات اگر نبی دا ساتھ دیتا ہے تو عرش تے رب نے دیتا ہے من النبی جی جبریل آسمان تو آئے جدو معراج تے کھڑنے اللہ تیرے نبی نو کندھیاں تے چوک کے لیا جبریل دا 600 پارے فرمایا جبریل تو نبوت دا وزن کندھیاں تے نہیں چوک سکدا اے وزن چوک سکدا ہے تے عائشہ دا باپ صدیق چوک سکدا ہے او گارے سور 3 میل دی ٹاٹی جتھے بندہ خالی نہیں چڑھ سکدا ہائے نبوت دا وزن چوک کے صدیق چڑھ گئے اور جدے تے نبی سوار ہو جائے وہ سواری ساری سواریاں تو اگے نہ بھی جانا حلیمہ دی لاگل ڈاچی بیمار ڈاچی دے آقا سوار ہوئے ڈاچی ساریاں سواریاں نو کراس کر صدیق دے کندھیاں تے نبی سوار ہوئے صدیق سارے صحابہ نو کراس کر گیا رضی اللہ تعالی او ابو بکر ادھر علی نو کیا میرے بستر تے سو جا ادھر سپ دے ڈنگ ابو بکر کھاندا ہے ابو بکر جدو گئے نا پیچھے ہی کافر تے تھلے انہاں دے پیر نظر آ رہے نے تے رب نے نا مکڑی نو کہہ دیتا ہی اگارے سور دے دروازے تے جالا تن دے
مکڑی نو حکم دیتا تن دیوی جالا تو 3 دن تائیں آپ نو فوجی بنا لے تو نبی میرے دا ایتھے رہنے رکھوالا تو چات نہ اندر جاوے کسے شریر دی جوک وسندی ڈٹھی جالا تن دیتا جاندہ ہے اے ابو بکر ہوئے جڑا میرے سفر دا ساتھی ہے ہجرت دے سفر دا ساتھی صدیق بڑے ہے تے میرا جبریل چل کے آیا ہے صدیق دے کر آقا خود چل کے گئے نے خود چل کے اوہ اگلی گل سنو وہابیو بریلویو دیوبندیو جدو آقا نے دروازہ کھڑکایا نا کون میں محمد صلی اللہ علیہ وسلم آقا اندر تشریف لے حکم فرمایا صدیق تھوڑا جے اللہ میں تھے ہو میں تیرنا کو خاص گل کرنا چاہتا تے ابو بکر آندے نے سونیا میرے بچیاں جی بہ کے کر لو مر جان کے تیرا راز اور نہیں کرنی نبی دا پورا کرانا نبی دا ہمراہ ہجرت دی رات آقا نکلے کوئی ایسی چیز بکھاؤ جڑی صدیق دی نبی کو نہ ہوئے کوئی ایسی چیز بکھاؤ علی تے نبی دے بستر تے ستا ہے تے آقا نکلے اونٹنی ابو بکر دی جن نے مہار پڑی عبداللہ بن عریقت ابو بکر دا غلام 3 دن تک گارے سور سے اندر جنہ بکریاں دا دودھ جاتا رہا بکریاں ابو بکر دیاں ہجرت دا سامان جس چادر دے اندر بنے ہیں وہ ابو بکر دی بیٹی عائشہ دے سر دی چادر وہ کوئی ایسا بخاؤ تے صحیح صدیق دا کرانا جنہیں خلاف زبان کھول دے ظالمو ایک عربی دی کتاب ہے المنتظم فی تاریخ الملوک والامم قیامت دا دن ہوئے گا جنتی نواب اپنے محلہ دے باہر بیٹھے ہوں ابو بکر آن گے تے جنتی نواب کہن گے مرحباً مرحباً الینا ساڑھے اللہ ہو ساڑھے گھر آؤ ساڑھی کوٹھی چاہو ابو بکر کول بیٹھے نے سونے آؤ کیڑا خوش نصیب ہوئے گا جنہوں جنتی بھی آوازہ مار گئے فرمایا صدیق تو ہوئے گا صدیق تو ہوئے گا صدیق نے ٹار دا لباس مدینے چ پایا فرمایا جبریل ہونے ہی اتر جا جیڑا لباس صدیق نے پایا فرشتیاں نو پا کے ساری جماعت لے کے مدینے چتر جا تے جا کے نا جاندے انسار صدیق نو میرا سلام دئی ہائے ہائے صدیق نو میرا سلام دئی تے نال میرے محبوب نو کہہ دئی صدیق نو پوچھے میرے تے راضی ہے کہ نہیں صدیق رو پوچھی صدیق میرے تے راضی ہے کہ نہیں آقا فرماندے نے ابو بکر میرے کو جبریل بیٹھا ہے تیرے واسطے رب دا سلام لے کے آیا تے وہ پوچھ دا پیا بھئی صدیق نو پوچھو میرے تے راضی ہے کہ نہیں ابو بکر دیاں چیخاں نکل گئیاں ابو بکر فرماندے نے ہاں میں اللہ تے راضیاں اللہ تے راضیاں اللہ تے راضیاں اگو جواب ہوندہ صدیق تو سب کچھ لٹا کے راضی میں سب کچھ لے کے راضی ابو بکر دی گود چاکا نے سر رکھیا یفتح القرآن فی الرحل ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلیا بڑی کمال دی گل لکھی ہے محدثین کتاباں دا مطالعہ کریا کرو لکھ دے نے 1,24,000 انبیاء ہے کسے نبی دے ساتھی نو صحابی نو اے مقام نہیں ملیا جڑا صدیق نو ملیا مراد کی ہے دنیا دا واحد صدیق ہے جدے آنسو نبی دے چہرے تے ڈگے اور کوئی دنیا ہی دوسرا نہیں
ادھروں کالا ناگ ڈنگ ماریا ادوں بھی کالے نو صدیق تے نبی کٹھے وارا تے اج دے کالے نو کتھوں وارا تھا او کالا ڈنگ ماردا سی ابو بکر دے ایمان تے اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے او اڈی تے ڈنگ ماردا سی ایمان تے ڈنگ مار رہے جدوں ایتھے ڈگے تے اکھاں کھولیا تے نال ہی کہا یار صدیق کی ہویا میں نہ وہ منظر کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہون گے یار کی ہوئے بول دے رہے منو پھر حدیث یاد آئی آقا فرماندے نے کئیاں نو قیامت دے دن نمازہ بہتیاں پڑھنے والے نو آواز دویا باب الصلاۃ را پہنی جڑے جہاد کر دے نے دویا باب الجہاد را جڑے زکات دین نے دویا باب الزکات را جڑے روزے بہت را باب الریان را تے ابو بکر کول بیٹھے نے اللہ رسول کو ایسا بھی ہوئے گا جنہوں جنت دے اٹھے بوئی آوازاں مارن گے فرمایا صدیق و تو ہوئے گا جنہوں جنت دے اٹھا دروازے نا رضی اللہ تعالی عنہ ہائے ہائے ابو بکر یار کیے سوڑیا کالے ناگ نے ڈنگ مارے ہیں فرمایا صدیق گھبرانا دار الشفا بھی نہ لی دار الشفا بھی نہ لی نبی نے اپنی لب کڈی ابو بکر دی اڈی تے لائی لاہوریو اے لب او لب جڑی جابر دی ہانڈی چ ڈگ دی ہے 1200-1300 دا لشکر کھا جاندا ہے نہ روٹی مک دی ہے تے نہ بوٹی مک دی ہے اے لب او لب جڑی کوڑے کھوچ ڈگ دی ہے تے پانی مٹھا کر دیندی ہے اے لب او لب جڑی عبداللہ بن عتیق دی ٹٹلی پنڈی تے لگ دی ہے پنڈلی تے ہڈی جڑ جاندی ہے اے لب او لب جڑی نبینے دیاں اکھاں تے لگ دی ہے اللہ بنائی واپس لوٹا دیندے نے اے لب او لب جڑی علی دی اکھ تے لگ دی ہے تے اکھاں ٹھیک ہو جاندیاں نے میں قربان جاواں اس لب دے کے آ کہنے اے لب ابو بکر دی ایڑی تے لگی زہر نٹ گیا زہر نٹ گیا علی دی اکھ تے لائی ابو بکر دی اڈی تے لائی ہاں میرے دوست آئی میرا مسلکی آئی میرا منہج آئی میری دعوت میرے ابو بکر دیاں عظمتاں شانہ مقامے نے آنا میں ایک حدیث اور سنا دیا ایک دن ابو بکر بیٹھے نے سونیا محبوبہ گل ایک مال میرا دل چاہتا ہے انفاق مالی علی رسول اللہ میرے پیغمبر نے 3 خواہشاں رکھیاں فرمایا لوگوں نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے مینوں اپنیاں بیویاں نہ بڑا پیار ہے اللہ اکبر کبیرہ اس طرح ابو بکر بولے سونیا مینوں بھی 3 چیزاں نہ پیار ہے مال میرا ہوئے پیر تیرے ہون بیٹی میری ہوئے تے بیوی تیری ہوئے چہرہ تیرا ہوئے اکھاں صدیق دیاں ہون تاکدہ ہی رہا تاکدہ ہی رہا کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری جیڑیاں جوڑیاں اللہ نے جوڑیاں ان کو توڑ سکتا وہ بولو مار چلے نے پیٹ پیٹ کے پر نبی دے روزے چو نہ تو عمر نو کر سکنا نہ صدیق نو کر سکنا کڈنا ایتھے ہی پٹو گے کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری میں قربان جاواں نبی دیاں تلیاں پھٹ گئیاں پیر سج گئے
صدیق دیاں نگاہاں پئیاں تے اکھاں چوں آنسو آ گئے جدوں نبی دے پیر پھٹے ویکھے پیر سجے ویکھے تے آندے نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جواں اسواری ساڈی ازلا تو یاری تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑساں چاڑی ساڈی ازلا تو یاری ذرا ٹھہر وج سرکار پہلے صاف کرے ساغار اللہ اللہ اندر گئے سونے تو ہی باہر ٹھہرو اندر گئے تے سوراخ ہی سوراخ نے ابو بکر نے اپنی چادر پاڑ کے نا سارے سوراخاں نو بند کر دیتا ایک رہ گیا چادر بوگ گئی ایک رہ گیا تے چادر ابو بکر نے اپنی اڈی جڑی ہے نا اس سوراخ دے اگے رکھ اس واسطے آقا نے فرمایا ابو بکر تیری ساری زندگی دیاں نیکیاں دا بدلہ دنیا ہی دیتا ہے پر غار والی رات دا بدلہ قیامت نو اللہ ہی دے گا وہ میں نہیں دے سکتا اما عائشہ نے فرمایا سی نا اللہ دے رسول سب تو زیادہ نیکیاں کی دیاں سب تو زیادہ فرمایا عمر دیاں رضی اللہ تعالی عمر دیاں اما عائشہ چپ ہو گئی فرمایا عائشہ چپ ہو گئی فرمایا میرے خیال چسی کہ تسی کہو گے آسمان دے ستاریاں دے برابر نیکیاں کی دیاں فرمایا عمر دیاں آسمان دے عائشہ چپ ہو گئی فرمایا میرے ذہن چی تو یہ میرے ابو دا نام لو فرمایا عائشہ ہائے گل صدیق دی کر نہیں ہے مثال آسمان دے ستاریاں نو بنا دے عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پلڑے صدیق دی ایک رات دیاں نیکیاں ایک پلڑے چڑی انہیں غار چ میرنا گزاری صدیق عمر دی ساری زندگی دیاں نیکیاں میرے صدیق دی ایک غار دا مقابلہ نہیں کر سکتا اور پوری کائنات دا ایمان ایک پلڑے میرے صدیق دا ایمان ایک پلڑے پوری دنیا دا ایمان مل کے صدیق دا ایمان دا مقابلہ نہیں کر سکتا سونے ہی تھے باہر بیٹھو ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے کیوں ہے نیند حضور تے تاری میں قربان جاواں یہ شیر میں ہی سب تو پہلے پڑھے نے باقی جنہیں ساڑھے خدا بانے انہاں بعد چ پڑھے نے سب تو پہلے اے میں پڑھے سن دسکے دے اندر ایک جمعے وہ گل چل دی اگے نکل گئی ابو بکر رو رہے نے تنال کیا ہوں نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڑی ازلاں تو ہے محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا ایک پھول سائیں دے گلزار دا خوشبو وردیں دا اللہ نے جوڑ بڑا میرا 63 سال عمر نبی دی تے 63 سال بولو صدیق دی نبی نو بھی 12 دن پہلے بخار ہویا ابو بکر نو بھی 12 دن پہلے بخار ہویا نبی دنیا تو گیا گود صدیقہ دی ابو بکر دنیا تو گیا گود صدیقہ دی نبی نبی جان لگیا مسواک منگی ہائے آقا نو مسواک چت کے اما عائشہ نے دیتی ابو بکر نو بھی مسواک نرم کر کے امی عائشہ نے دیتی ذرا مطابقت تے دیکھو وہ کائنات ہے
بارش آ گئی. اللہ اکبر. ادھر اتنے آئیو, اتنے گیلری تے آئیو, گیلری تے گیلری تے وہ تھوڑے تھوڑے اگے ہوئیو بھائی, بس ہن بات مکانا ہے. صفا باہر چک دیو. اگے اگے ہوئیو, اگے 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 ہوئیو. بس آ گل مکان لگا آخری بات. نبی دی وفات بھی سوار دے دن تے نبی دی ابو بکر دی وفات بھی سوار دے دن. جس چار پائی دے جنازہ نبی دا اٹھیا اسے چار پائی دے جنازہ صدیق دا اٹھیا. جس تختے تے پھٹے تے نبی پاک نو غسل دیتا گیا اتھے غسل ابو بکر نو دیتا گیا. نبی دے بھی کپڑے اتار کے غسل نہیں دیتا, صدیق نو بھی کپڑے سرے غسل دیتا گیا. یہ مطابقت جتھے آقا ستے نے اتھے ابو بکر ستا ہے. قیامت نو جتھوں میرے نبی اٹھن گے اتھوں ابو بکر اٹھے گا. سبحان اللہ. اس واسطے آجو آجو اندر آجو بھائی پرویز صاحب ہے اتے بڑی جگہ ہے, اتے آئیو. آخری شعر سن لو. محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں, ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق, تک نظر وج دربار دا ستا کول وکھیندا ہاں. رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا, ہو سی کول محل دلدار دا دوری بول نہ سیدا ہاں. قیامت نو ابو بکر آن گے اللہ کی کہن گے نہ عمل صدیق دن تو لو در خلد بری دے کھولو. کیوں ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہدا ہاں. سب تو زیادہ فائدہ ابو بکر دے مال نے دیتا ہے. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ہاں جی او ڈبا جڑا باہر دا ہے وہ اتار لیا. ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا, من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له, واشهد ان لا اله الا الله وحده لا شريك له, واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. بس دعا کرو ہن انشاءاللہ سانو اللہ ہمت طاقت دے تے اسی تہ خانہ شروع کریے تے مرکز جڑا وہ تعمیر ہو جائے. یہ پرابلم تے رہنی ہے جب تک دی تعمیر دا سلسلہ نہیں شروع ہوندا. سارے ساتھی مرکز نہ تعاون کرو سارے ساتھی. تو لہذا بس انشاءاللہ قریب قریب یہ مسئلہ انشاءاللہ تعالی کہ اسی ادا کام شروع کر دئیے اور رمضان تو پہلے پہلے تہ خانے دا لینٹر پہ جائے اور اتلی منزل دا پہ جائے تاکہ رمضان دے جمعے اتوں کو ساتھی ہے تے وہ ساتھیاں کو پیسے لے لے مرکز واس سے. اگلا جمعہ کس موضوع تے پڑھانا چاہیے؟ مسلک صحابہ رضوان اللہ علیہم اجمعین. مسلک صحابہ صحابہ نہ لوگ پیار کردے نے انہاں دے مسلک نو کیوں نہیں اپناندے؟ نبی دے صحابہ دا مسلک کی سی. سارے ساتھی اپنے نال ساتھیاں نو لے کے آیا کرو. اللہ تعالیٰ تھوڑا آنا قبول فرمائے اور تھوڑا جانا بھی قبول فرمائے, تھوڑا پڑھنا میرا پڑھانا قبول فرمائے. ایک ساڑے پہن نے 10,000 روپیہ پچھلے جمعے دیتا ہے, انہاں دا عزیز فوت ہویا ہے, اللہ دی قبر نو جنت دا بغیچہ بنائے. اور
تسی احباب یقیناً حقدار ہو جویں نبی علیہ السلام دے صحابہ بتانے والسابقون الاولون، سبقت لے جان والے کون نے؟ جنہ سب تو پہلے اسلام قبول کیتا ہے تے ابتدائی دور دے اندر نبی دا ساتھ دیتا ہے تے اللہ نے انہاں دیاں عظمتاں نو چار چن لا دیتے لائے نے کہ نہیں؟ والسابقون الاول والسابقون السابقون اولئک المقربون، اللہ دے قریبی سب تو زیادہ ہو تے جڑے ابتداء نال چلن نا، ابتداء کندھا دین، وہ ساری زندگی ساتھی نظر انداز نہیں کیتے جاتے، ابتداء دے اندر جڑے چلے پھر وہ ساتھی نال چل دے نے، تعاون کر دے نے۔ میرے نال جڑے ابتداء دے اندر ساتھی چل رہے ہیں، میں انشاءاللہ تعالی انہاں دا شکر گزار ہاں، اللہ بھی انہاں نو بڑا اجر دے گا اور دے رہا ہے انشاءاللہ۔ ملک فرمائش صاحب دی بیگم نے 50,000 روپیہ بھیجا ہے مرکز واسطے، ہاں اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ فوت ہو گئے وہ نہیں، ملک فرمائش واسطے تے دعا کرنی، انہوں نے بیوی تے فوت نہیں نہ ہوئی، حد ہو گئی ہے بھائی، انہیں انہاں بھی تے منو پاگل نہ سمجھے۔ اللہ انہاں دی اہلیہ نو صحت عطا فرمائے اور صحت و عافیت والی لمبی زندگی دے تے ملک فرمائش صاحب دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنائے، انہاں دی زندگی دے گناہاں نو اللہ معاف فرمائے۔ اللہم ادخلہ الجنت الفردوس وعذ من عذاب القبر وعذاب النار، اللہم نور قبرہ۔ ساڈے بھائی عبدالرزاق صاحب نے بڑے ماشاءاللہ تعاون کردے نے، کندھے نہ کندھا خدمت بھی بڑی کردے نے، اللہ تعالیٰ انہاں دی والدہ محترمہ نو صحت عطا فرمائے، انہاں دے ابو نو صحت عطا فرمائے، انہاں دے کاروبار چ اللہ برکت عطا فرمائے۔ اس طرح ساڈے بھائی عبدالرزاق صاحب اور اس تو بعد ساڈے حاجی رمضان صاحب، حاج بابر صاحب اور دیگر بھائی حفیظ صاحب، حاجی عباس صاحب، حاجی اقبال صاحب نے پچھلے جمعے میں رائے وین سا انہاں 1 لاکھ روپیہ دیتا، انہاں دے ایک دوست نے وہ انہاں دے نال ہی پارٹنر نے، انہاں کو لے کے مرکز واسطے وہ بھی یہاں بھائی حفیظ صاحب نے دے۔ بھائی حفیظ صاحب خبر رکھتے ہیں کتنے لاکھ آیا ہے، کتنے 50,000 آیا ہے، فوراً فون کر دینے پہنچا دے ہوئی جلدی، بھائی وسا ہی نہیں کھاندے، وہ اندر اعتبار کو نہیں پائی، 50,000 دے دے انہوں نے۔ تو میں بات کر رہا کہ اللہ تعالیٰ انہاں دی یہ محنت کوشش ہے، انہاں ماشاءاللہ بڑا صبر کیتا ہے جگہ دے پیسے دے، انہاں صبر کو نہیں کردا۔ ہر بندہ ہے جڑا دور ہے نا، یہ بڑا عجیب دور ہے، ہر بندے نو چاہتا کہ پیسہ میرے کو ہے میں نال کماواں، بہرحال اللہ انہاں نو دا صلہ دے گا، اسی کچھ نہیں دے سکتے۔ تو جڑے ساتھی اور بھی تعاون کردے نے، ساڈے حاجی صاحب نے، حاجی ایوب صاحب ماشاءاللہ یہ اوندے نے مہینے بعد 1 جمعہ پڑھنے واسطے، اللہ انہوں نے صحت دے، زندگی دے، صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ ساڈے جٹ صاحب نے جس طرح بزرگ جنہیں کرسیاں دے بیٹھے نے نا، یہ سارے ہی پیار کرنے والے، اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے۔ ساڈے بزرگ نے انہوں دا بیٹا بیمار ہے، اللہ انہوں شفا عطا فرمائے۔ اس طرح جنہ دے عزیز و اقارب بیمار نے، میریاں ماواں بہناں بیٹیاں جڑیاں الحمدللہ تعاون کردیاں نے مرکز دے نال، اللہ تعالیٰ انہوں دا تعاون کرنا بھی قبول فرمائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت۔ یو پی ایس والیاں واسطے میں ادوں ہی جمعہ دعا کیتی سی، ہن پھر کرنے کہ اللہ یو پی ایس والیاں دے رزق مال و جان چ بھی برکات نازل فرمائے۔ ہاں جی، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت